پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 26 فروری 2019 جد بھارتی جہازاں دی طرف تے رات دی تاریخی وچ پاکستانی فضائی حدود دی خلاف ورزی دے جواب وچ پاکستان سن 27 فروری کو آپریشن سوئفٹ ریٹارڈ شروع کیتا سا۔ 27 فروری 2019 وچ پاک فضائیہ دے ہاتھوں بھارتی ایئر فورس دی ذلت و رسوائی بھارت کو ہمیشہ یاد رہسی۔ 27 فروری 2019 وچ پاک فضائیہ سن آپریشن سوئفٹ ریٹارڈ دے ذریعے مودی دے تکبر کو خاک دے وچ ملا کے دا سا۔ 27 فروری 2019 جد پاکستان سن مودی حکومت دی غلط مہم جوئی دا ایسا منہ توڑ جواب دتا سا، بھارت دی آنے والی نسلاں بھی اس کو یاد رکھ سن۔ پاک فضائیہ سن بھارت دی روایتی فوجی برتری دے افسانے کو ہمیشہ دے واسطے ختم کر کے دا سا۔ 27 فروری 2019 وچ پاک فضائیہ سن ڈاگ فائٹ وچ بھارتی ایئر فورس دے 2 جہاز مار کے چاڑیا سے اور اس کے علاوہ ایک پائلٹ ابھینندن کو پکڑ کے دا سا، جد کہ پاک فضائیہ سن مقبوضہ جموں کشمیر دے پونچھ اور رجوری وچ کئی مقامات کو لاک ڈاؤن کر کے نشانہ بنایا سا۔ 27 فروری 2019 وچ مختصر فضائی لڑائی وچ پاکستان دی فتح بھارت کو ہمیشہ یاد رہسی۔ آپریشن سوئفٹ ریٹارڈ سن بھارتی ایئر فورس کو اس قدر الجایا کہ اس دے فضائی دفاعی نظام سن اپنی MI-17 ہیلی کاپٹر کو میزائل تھے نشانہ بنایا، جس وچ پائلٹ سمیت 6 اہلکار مارے گئے سے، جد کہ ضلع بڑگام وچ اس ہیلی کاپٹر دا ملبہ چڑھنے دی وجہ دے ایک عام شہری بھی شہید ہو گیا سا۔ آپریشن سوئفٹ ریٹارڈ بھارت دے واسطے دو ٹوک اور واضح پیغام اسا کہ پاکستان کو کمزور نہ سمجھا جلے۔ آپریشن سوئفٹ ریٹارڈ سن خطے وچ اپنے آپ کو ایک اعلیٰ فوجی قوت دے طور دے اتے بھارتی منصوبیاں کو خاک دے وچ ملا کے دا سا۔ اس آپریشن سن بھارت تے ناپاک عزائم کو ناکام بنانے وچ پاک فضائیہ دے پختہ عزم صلاحیت اور برتری دا مظاہرہ کیتا ہے۔ آپریشن سوئفٹ ریٹارڈ دی 5ویں سالگرہ دے موقع دے اتے پاکستان دی مسلح افواج چیئرمین جوائنٹ چیف آف سٹاف کمیٹی اور سروس چیف سن اپنے پیغامات وچ آخیا ہے کہ 27 فروری 2019 اساں دی تاریخ دا ایک اہم ترین دیہڑا ہے۔ اس دیہڑے پاکستانی عوام دے عزم اور مسلح افواج دی پیشاورانہ مہارت دا بھرپور مظاہرہ کیتا گیا سا۔ پاکستان سن بھارت دے سیاسی تحفظات اور انتخابی خدشات دی وجہ تھی بلا جواز جہریت دا بھرپور جواب دتا سا۔